بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه أرزك وتمتعه فيها الطويل اللہم صلی علی محمد وآل محمد مدت تو شام سنی دی ہمیں وقت اتنا رہ گئے صرف رو رہن بابا جی تشریف فرمائیں میرے وطن لیو اکیلت القریش عالمہ غیر مولمہ بی بی کربلا دی شیر دل خاتون حسین دے مشن دی عدی بھائیوال محرومت المسرت جے پوری زندگی خوشی نہ ڈٹھی ہوئے تری ہے نہیں نکلی علی دی دا قدم دمشق دے بازار چایا اعلان ہویا پتھر مارو باغی دیاں بھینا گئے اتنا بابا جی پتھران دی بارش لتھی بی بی دے لباس درنگ سرخ ہویا آخر کداں تبسدی ہے میری سائن شام دی نگری دو حسرت بھری نگاہ بھوا کے اونچا مین کر کے آدیا مدت تو شام سنی دی ہمیں رب آن دکھائی شام بی بی آدیا میری زتالیاں پڑھ بسم اللہ میں آلی اداو میرا پیو ماچیں دہا نام مسلح تروڑیں تا سر جاویں بی بی آدیا میں کو ویر دی ماں تاثیر کی دا تاہی پاک گیا قید نام میرا دی سانگ دے کے آدھی منگ دعا مر بھین ونیوا میرا ویرن پاک ایمان صدق جاؤں جڑ وعدہ کیتا وین وعدہ دے مطابق بھائی جان بھی وین کرے نا میرے وطن آلیاں خدا گوائے جڑا اعلان ہو جائے جنگ بدر تے ہو دے بدلے گھنے ہو من جے علی دیاں دھیاں بدار چاہیں بابا جی خدا گوائے جڑا کھنے بدلے گھنے تے علی دیاں دھیاں آ گئیاں نہیں ہو اعلان ہر کئی سنے جی میں گھوڑے دی گردن نال غازی دے سر سنی رمن والے عزادار وین کئی نے سونا غازی دا سر گھوڑے دی گردن نال جدا ہو جائے اٹھا آئے جتھا غازی دی بھیڑ کھڑی آئے لاہور دی ملکہ دے کرنال غازی محل آیا تے اونچا وین کر کے آدھے ہی وی خطرہ وچا وہ بازار رکیا
دفاع تے نہیں دسنا میں بھیڑ غازی دے اپنا نا بدلا آواز دی آواز دے آکھنا کیڑی گال ہے غازی دی آواز بیان دی ہر چوک تے آکھے وہ میں زینب محوالا نال لکا کے تے کو زینب سمجھ کے پتھر مرے سے نا بچوے سیون دی مائے رمن والے عزادارو کرو سوال جعفر رضا اللہ دلوں تے دسا جدہ غازی نے گل کی دیئے بہن عمل کی یا کوئی نہ او ماتمیوں اللہ جانے رسی کی میں جدا کی دیئے چار قدم لگا دیوان کے آدھے میں بکری دیئے وہ علی دیہا نبی رسول لدیا دیا میں پیو دے